سویا یو جے صراط مستقیم علی لین تے پگ ڈنڈی دے اتے ٹرے سا جے تو پیچھا پیچھا ٹردا اسے تے نتیجہ نکل سی بہشت برین دے دروازے تے ونج پج سے کوئی سمجھ آئی کہ نہیں فتبنی اہدک صراطا سویا صراطن سویا یعنی مطلب ہے توحید والا مسئلہ جڑا ہے تو اس دے اندر میرے پیچھے پیچھے ٹردا وا تے ول ویکھ جو اللہ کیویں کامیاب کریندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے سکے باپ نو ایک گل کیتی ہے ول اللہ دا قرآن آدا ہے یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے ابا جان تو جڑی شیطان دی عبادت کریندا کھلوتا ہے تو شیطان دی سورو پکار کریندا کھلوتا ہے۔ توجہ کرا اللہ دا قرآن سمجھائے اللہ دے پاک پیغمبر نے آکھیا یا ابت لا تعبد الشیطان اے ابا جان شیطان دی سورو پکار نہ کیتی کر شیطان دی عبادت نہ کیتیاں کر کیونکہ شیطان جڑا ہے وہ تائیو جی ہیں ان الشیطان کان للرحمن عصیا وہ تا رحمان دا دشمن ہے اصلی دشمن ہے تو اس دی عبادت کردا ہے تو اس دی سورو پکار کردا ہے تو اس دے اگے جھکدا ہے۔ توجہ ہے سامتا نہیں وے گئے خیال کرائے گرمی گھاٹے آج چلو تکڑے تھی باؤ اللہ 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 دا قرآن سمجھو ہون او جڑائی آزر او شیطان دی عبادت تا شیطان دی عبادت تکا نہ کریں دا شیطان کو مشکل کو شاہ حاجت روا سمجھ دا بولو تا صحیح کوئی نہ نا تے اللہ دے پیغمبر نے آکھا لا تعبد الشیطان شیطان دی سورو پکار نہ کر شیطان دی عبادت نہ کر حالانکہ وہ شیطان دے اگے تا نہ ہی جھکدا وہ تا جنہ بزرگاں پیراں فقیراں دے نا تے جڑے بت تے مورتیاں بنایا ہویاں انہاں دے اگے جھکدا ہے۔ تے اللہ دا قرآن آتا ہے جو ابراہیم علیہ السلام نے آکھا لا تعبد الشیطان اصل گل یہ ہے فَإِنَّ عِبَادَتَكَ الْأَصْنَامِ اے جڑی تو بتاں دی یعنی عبادت کردا ہے انہاں نو تو مشکل کشا تے حاجت روا سمجھدا ہے انہاں دے اگے جھکنا انہاں دی عبادت کرنا انہاں دے ناں دی منت منوتی دیونا انہاں دے ناں دے نذرانے دیونا انہاں دے اگے آ کے سارا دن امیداں لا کے بیٹھا رہنا عبادت لہو گویا کہ یا شیطان دی عبادت ہے کیونکہ غیر اللہ دی عبادت تے سورو پکار دا سبق تے پٹیاں پڑھاون والا ہے تے شیطان ہے شیطان ہے کہ کوئی تو اس واسطے کیا فرمایا لا تعبد الشیطان شیطان دی عبادت نہ کیتی کر شیطان تا چونکہ رحمان دا دشمن ہے اس واسطے تو ابا جان اس دے اگے کیوں جھکدا ہے یعنی نہ بتاں دے اگے کیوں جھکدا ہے اللہ دے پاک پیغمبر دی تبلیغ بھی سنو تے اگوت باپ دا جواب بھی سنائے جو کیو جیاں جواب دیتا ہے اللہ دے قرآن نے آکھا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا اللہ دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ نے اپنے سکے پیو تے سکے باپ نو آکھیا ہے اے ابا جان انی اخاف ان یمسک
عذاب من الرحمن۔ اے تو جڑی بتاں دی عبادت کردا ہے انہاں پیراں فقیراں دے ناں دے اوتے جڑے بت بنائے ہوئے تو انہاں دے اگے جھکدا ہے، انہاں دیاں منتاں منوتیاں دیندا ہے، انہاں دیاں جڑیاں عبادتاں کردا ہے، میں کو ڈر لگدا ہے اس گل دے اوتے انی اخاف ان یمسک عذاب من الرحمن، اس رحمان دی طرفوں کوئی تے کو عذاب دا دھکا نہ آ لگے، میں کو یکائیو ڈر تے خطرہ تیرا لگا رہ ویندا ہے انی اخاف ان یمسک عذاب من الرحمن، اللہ پاک تے طرفوں کوئی عذاب دا جکھڑ تے چھولا آ ونجے، کوئی دھکا لگے تے تیری حالت ہوئے فتکون للشیطان ولیا، تو شیطان دا دوست بنیاں کھلوتا ہوئے، تیریاں دوستیاں شیطان نال لگیاں کھلوتیاں ہوئے تے اللہ پاک دی پکڑ آوے تے جے بندہ دو شیطان دا بنیاں کھلوتا ہوئے تو وال اللہ دی پکڑ تے اللہ دے عذاب تو بچاؤ نو کوئی نہیں سکدا ہوندا، اس واسطے فرمایا میں کو یکائی او ڈر تے خطرہ لگا رہ ویندا ہے تیرا انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا، خیال کر غیر اللہ دی سرو پکار نہ کیتی کر، یعنی بالکل صاف تے ستھری تے نتھری ہوئی توحید اللہ دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ نے اپنے باپ نو سنائی ہے، سمجھایا ہے تے ہر کوشش تے ہر ترلا کیتا ہے اپنے ابا جان نو سمجھاون دا کہ کہنا کہیں طریقے نال غیر اللہ دی سرو پکار تو توبہ جا کرے تے اللہ دی پکڑ تے اللہ دے عذاب تو بچ ونجے میرا ابا جان۔ کوشش کیتی کہ کوئی نہ، مگر کوشش ہی کر سکتے ہاں۔ اگلی گل تھا ابراہیم علیہ السلام دے وسط اختیار دے اندر تھا ہائی کوئی نہ، اللہ دے پاک پیغمبر تبلیغ کر دے رہے، واز کر دے رہے تے او سندا رہیا ہے سندا رہیا ہے سندا رہیا ہے سندا رہیا ہے۔ بہرحال جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے اس گلاں کر گدیاں اللہ دا قرآن آتا ہے اس ویلے وات او بولیا ہے تے جواب دیتا ہے اللہ دے پاک پیغمبر نو، اللہ دے قرآن نے نقل کیتا ہے اس دے جواب نو۔ اور توجہ کرائے دل دیاں کھڑکیاں کھول کے اللہ دا قرآن اعلان کر رہی ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک وہجرنی ملیا۔ قربان جاواں ابراہیم خلیل اللہ تیریاں دتیاں ہویاں قربانیاں دے اتے ایک پتر دے قربان کرن والی قربانی نہیں دیتی، ہر ایک قربانی جڑی اللہ دی توحید نو بچاون واسطے ابراہیم خلیل اللہ نے دیتی ہے وہ بڑی بے مثال قربانی کر کے اللہ دے پاک پیغمبر نے دیتی ہے۔ اللہ دی توحید پیچھے بڑیاں بڑیاں قربانیاں دیوڑیاں پوندیاں تو تے میں کیڑی شے ہے ویکھ اللہ دے پاک پیغمبراں نے ایڈیاں وڈیاں وڈیاں قربانیاں دیتیاں اللہ دی توحید دے مسئلے دے پیچھے۔ یہ وجہ ہے جڑے ویلے توحید اپنے پیو نو سنائیے اگو جواب دے اندر آدا ہے اراغب انت عن آلہتی یا ابراہیم، ابراہیم او میرا پتر ہی میری جھولیاں دے اندر پلدا رہیا ہے، میرا سکا پتر ہے، موتا بننا بھی کوئی نہیں، کوئی لے پالک بھی کوئی نہیں، میں تو میرا اپنا سکا پتر ہی ہو ابراہیم۔ او ساریاں گلاں اپنی جگہ دے اتے ٹھیک ہے نا، مگر میری گل سن لائے منو انج لگدا ہے اراغب انت عن آلہتی، تو میرے معبودہ کولوں منہ مڑیندا پیا ہے، انہاں کولوں اعراض پیا کریندا ہے، تو میرے معبوداں دے خلاف پیا ہوندا ہے، میرے تے چونکہ مشکل کشا ہے،
میرے تے معبود ہیں، میرے تے نفع نقصان دے مالک ہیں، تے تو انہاں کولو اعراض پیا کرنا ہے، منہ مڑیندا پیا ہے۔ راغب انت عن آلہتی یا ابراہیم، ابراہیم میرا الٹیمیٹم تے فیصلہ سن لے، تو جڑے توحید والے وعدہ کے شروع کیتے ہوئے نہیں تے آ کے ہکو نعرہ لیندا ہے جو آتا ہے اس تے سوا دعا کوئی نہیں ہے، مشکل کشا بھی کوئی نہیں، نفع تے نقصان دا مالک بھی کوئی نہیں ہے، عزت ذلت دا مالک کوئی نہیں ہے، تو جڑا اس دی توحید دا نعرہ لیندا ودا ہے، میرا فیصلہ سن لے، لا علم تنتہ لا ارجمنک وہجرنی ملیا، ول پیو پترائی علی گل کوئی نہ ہو سیا، باپ تے بیٹے علی گل کوئی نہ ہو سیا، جے تو میرے انہاں معبوداں دی جڑی تردید کردا ہے اس کولوں رکیوں کوئی نہ، تے جے توحید والے واز کولوں رکیوں کوئی نہ، تلا ارجو منکا، اللہ میں تیرا سکا پیو ساں، پتھراں نال تے کو چٹے ساں، پتھر مار مار کے تے کو مرے ساں، جے تو توحید والے واز تو رکیوں کوئی نہ، لا ارجو منکا۔ وہی شاتیو اپنا عقیدہ بناؤ تے لوگاں دیاں چال بازیاں تے چکر دے اندر نہ پھسے کرو، اے روشن خیالی ہے جیڑی دنیا لگی ہوئی ہے، سب تو اچھی اگر روشن خیالی ملنی ہے تو اللہ دے قرآن ہی چو ملنی، کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہاں تو کیا خیال ہے بھلا؟ اللہ دے پیغمبر تو سونی زبان کہیں بھی اللہ دے پیغمبر دے دور اس دے اندر کوئی بھی آئی ہو جیاں ہو سکتا ہے جس دی زبان تے جس دا انداز تے گفتگو تے لہجہ اللہ دے پیغمبر نالو زیادہ سونا ہوئے؟ بولو شاباش سارے بولو، ہو سکتا ہے ہاں؟ مگر اس سونے لہجے تے سونے انداز نال رب دی توحید سنائی سمجھائی سکے پیو نو، اگو کیا آدھا ہے لا ارجو منکا، پتھر مرے سمجھ دے کو، یہ توحید والے واز تو رکیوں کوئی نہ دو، دیکھو میں کو پتھر لگے بول شاباش ہاں؟ تے تو اساں تا اس گل تو ڈرتے ہو، نہ سے خیال کرے سہیں مسئلہ بس میں نرم نرم ہوئے بس، بھئی قرآن سارا نرم ہے کہ کوئی؟ یہ تو قرآن آیا بھی بندے کو نرم کرن واسطے ہے نا، لہذا قرآن والی نرمی نو نرمی سمجھ، گرمی نو جتھے نرم اتھے نرم، جتھے گرم اتھے، اے ہے اصل چیز۔ تے لوگاں نو پتہ نہیں کیا ہے، اللہ قرآن دی سمجھ دے، قرآن دا اللہ پاک ذوق پیدا کرے تو سارے اندر، آمین آکھو۔ تو سادہ تا ذوق ہی ہوئے نا، 8 دن تو بعد 1 گھنٹہ بھی جمعہ لے دن قرآن سنن واسطے اسا تیار، مسجد جی انٹر تھی دے گیو سے تو سارے نگاہ گھڑیاں تے لگ گیا، ایڈوں امام مولوی صاحب تو ڈٹھا اور گھڑی تو ڈٹھا، ایک ذوق دی گال ہے، اللہ سمجھ دے وے جنہاں نو اس چیز دا ذوق ہے، اللہ انہاں دے ذوق مزید ترقی پیدا فرمائے۔ یہ دنیا دے کم کاروبار معاملات مجبوریاں یہ ساریاں چیزاں ہر بندے نال ہیں، کیڑا بندہ ہے جڑا انہاں کم کار تو مجبوریاں تو بچا ہویا ہے؟ لیکن سمجھ نہیں آندی، بس قرب قیامت ہے، اللہ اساں ساریاں کو با ذوق بناوے، قرآن دے سنن دا ذوق اللہ پیدا کرے، قرآن دے سمجھن دا ذوق پیدا کرے اللہ پا۔ اے ہن اے تقریباً 10-12 بندے ہتھے جی تو سپیشل رکشا بھرتے اے جمعہ واسطے آئے بیٹھن، تو آج دیس جمعہ ہے، اے بزرگ بیٹھن، اے بزرگ بیٹھن، اے توڑے اتھوں والے جڑے سارے مقامی اپنے جماعتی احباب ہیں، اے دیکھو انہاں نالوں زیادہ طاقتور ہیں، انہاں دے گھر بار کوئی نہیں، انہاں دے مال ڈھانڈا جانور کوئی نہیں، انہاں دے کمکار کوئی نہیں، تے توڑا ساڈا کیا حال ہے؟
ذرا سوچ پیدا کرو تھوڑی جی. ہر جمعہ تو بعد تبصرہ میرے کو رپورٹاں پوچھ دیں میرے کو پتہ ہے ہر جمعہ تو بعد مولوی صاحب کو پتہ نہیں ہے کیا سے مولوی صاحب کو پتہ نہیں ہے کیا سے ٹائم دی پابندی نہیں کرنا. وہ تساں اپنے ٹائم دے آون دی پابندی کریں کی ہے کوئی ایک بندہ تا دسو. مولوی تو تساں ساریاں کتے فکس ہوئے تے تساں. میں اپنے دل دا درد دسن لگا صرف جذبات نہیں معذرت نال. چلو میرے کو تو پابند کریں دے بھی اے فلانا ٹائم ہی دے کو ایک منٹ اتنے نہ تھی وے. اج تساں ایمان نال دسو بھلا تساں فکس ٹائم تے آندے ہو جیڑے آندے نا اللہ پاک انہاں نو مزید استقامت دے انہاں دی تو گل ہی نہیں نا. انہاں واسطے تو دلی دعا نکل دی ہے. اور تساں یہ دیکھو نا جیڑا بندہ 1:30 بجے پہنچیا ہے اج دے جمعہ تے اے چوکھے جمعہ این 1:30 بجے پجدا ہے سائیں. کوئی ہے یہ اٹھی تے کھڑا تھی تے دسے میں کو 10 بندے تے کھڑے تھی ونجن کوئی نہ. تو آدھے آون دا فکس ٹائم کوئی نہیں تے سارے کی تے فکس ہے. اساں قرآن دی خلاف ورزی کریں دے فتوے گالی دعائی کر سکتوں اللہ تو آگو ہدایت دے بیا کوئی مقصد نہیں ہوندا اپنی واہ واہ کراونا یا تقریر چمکاونا یہ بالکل مقصد نہیں. کیا میں زیادہ دیر گھنٹہ 1.5 گھنٹہ تقریر کرے ساں تو کیا تساں میں کو فیس دیتے ویسو یا چندہ زیادہ دیتے ویسو ہی واسطے نہیں. مقصد ہوندہ ہے کہ صرف اور صرف قرآن و حدیث دیاں کچھ چیزاں کچھ ایسیاں گلاں جڑیاں او سامنے آمن تے اس نال اللہ ساری اصلاح کر دے. بس یہ مقصد ہوندہ ہے. کوشش ہوندی ہے ٹائم دے اتے گل ختم ہو ونجے. بعض اوقات کوئی مسئلہ کوئی مضمون کوئی عنوان ایسا ہوندہ ہے کہ اس نے بندہ درمیان چھوڑنا مناسب نہیں سمجھدا تو لہذا کچھ اپنی حالت دے اتے فکر کرو فکر پیدا کرو. یہ ہن جڑے احباب اتنا سفر کر کے گھنٹے 1.5 دا سفر بھی کیتا اس گرمی اس گرم ہوا اس ٹائم بندہ باہر تا نکلے نا. یہ جڑا بیٹھا ہے اتھا تا اوندے کی تے ٹھنڈی ہوا ہے باہر نکلو نا. جڑا باہر اس ہوا ٹردا ہے موٹر سائیکل دی سواری تے جڑے ودے راندن انہاں کو پتہ ہے ہاں مگر اپنے اندر ذوق پیدا کرو. زندگی دا کوئی پتہ نہیں کیڑا ویلا ہے زندگی جواب دے ونجے. توجہ ہے نا اللہ پاک سمجھ دے ویسا ساریاں کو. ہوں دیکھو مسئلہ توحید دی وجہ کو اللہ دے پاک پیغمبر نو باپ نے آکھیا لا ارجو من کا وہجرنی ملیا. پتھر نال تے کو چٹے ساں یا تا چنگی گلی میں آئے میرا گھر چھوڑ دے میں کو میری اپنی حالت دے اتے چھوڑ دے. اتھے وال میرے گھر دے اندر کوئی نہ رائے سکسیں جے توحید بیان کرنی آئی تو وال میرا گھر چھوڑ تے لمبے وقت واسطے کہ اور علاقے تے جگہ دے اندر چلیا ون میں تے کو اپنے گھر دے اندر ران دیندہ کوئی نہیں. وہاں جرنی ملیا وقت اتھے تے قرآن دی اجازت کوئی نہیں. معلوم ہوندہ ہے توحید علی ایسی کوئی اللہ پاک نے اس دے اندر ذوق رکھیا ہے. توحید علی مسئلے دے اندر اللہ نے کوئی ایسا کیف بھر دیتا ہے جس دے دل دے اندر توحید دا ذوق پیدا ہو گیا ہے. وہ وقت نہیں دیتا جو ابے دی قربانی دیونی پندی پئی ہے باپ دی قربانی ہے رشتہ داراں دی قربانی ہے گھر نو چھوڑنا پندا ہے. نہیں یہ توحید دی مٹھاس بھی ہو جائے
رہی ہیں. یا باپ نے آکھیا جو وہجرنی ملیا، اگو اللہ دے پاک پیغمبر نے سوچیا ہی کوئی نہیں، فکر نہیں کیتی جو کدے ویسا میں تا گھر تو بارو کہندا سوہائی کوئی نہیں، کدے تعلق بھی کوئی نہیں، کوئی بیر میرا دوست بھی کوئی نہیں، سجن بھی کوئی نہیں، بیلی بھی کوئی نہیں، میں کدے ویسا نہیں بلکہ اللہ دا قرآن آدھا ہے. یا باپ نے دھمکی دیتی ہے وہجرنی ملیا، عمر بھر واسطے میں کو اس حال دے اتے چھوڑ دے تے تو میرے گھر تو چلی آون. اللہ دے پیغمبر نے فوراً نہ کیا سلام علیکہ، چنگا سلام علیکم، تو اپنے راہ تے میں اپنے راہ، اس نو آدھے سلام متارکت. ٹھیک ہے تو اپنے مذہب تے عقیدے دے اتے قائم رہے تے میں تا توحید لواز چھوڑ کا ہی نہیں سکدا. سلام علیکہ، کیڑا مسئلہ یہ جڑا ٹھیک ہے کریں گے. ٹھیک ٹھیک. سلام علیکہ، اللہ دے پاک پیغمبر نے فوراً کیا ہے چنگا وقت سلام علیکم. انہوں دن سلام متارکت یا بعض مفسرین نے سلام علیکہ ایدی تفسیر کی تھی ہے. اللہ دے پاک پیغمبر نے باپ نو آکھیا ہے ابا جان تو بھاویں میں کو پتھر مار، میں کو پتھر نال زخمی کر، گھروں بیر کٹ، بھاویں مندے کٹ، بھاویں گالی کٹ، بھاویں زخم دے، جو کچھ کر، مگر میرا جواب سن لے. تو چونکہ میرا ابا ہے، باپ ہے، ابا جان ہے، اس واسطے تو جیڑا کچھ آکھیں، جیڑا کچھ کریں، جو سزا مقرر کریں، اس توحید دی وجہ کولو کر سکتا ہے، مگر میرے کولو کہ ہونا سلام علیکہ، میرے کولو تیرے واسطے جدوں بھی کوئی گل ہونی ہے تنیری سلامتی تے خیر والی گل ہونی ہے، دعا اور کچھ نہیں ہو سکتا. سلام علیکہ ساستغفر لک ربی انہ کان بی حفیہ. تے میں ایو کچھ کر سکدا، میں اپنے رب پاک کولوں تیرے واسطے بخشش طلب کرے ساں، او دے کولوں منگساں تا ضرور، کیونکہ میرا رب تا ایو جیاں ہے انہ کان بی حفیہ، او میرے نال بے حد مہربان ہے. اتنا مہربانیاں اتنا کہ ان کھٹن کھٹن والیاں کوئی نہیں، لہذا میں تو گھروں کڈ میں او دے کولوں منگساں تیرے واسطے. ابراہیم خلیل اللہ ٹر پین اسے وقت جڑی جگہ دے اتے کھلوتے آئیں جڑے ویلے باپ نے دھمکی دیتی ہے، آخر پیو آئی تے ابراہیم خلیل اللہ پوترئی جڑے ویلے ٹر پائے پچھو ڈٹھا سی جو ہونے تا ویندا پیا ابراہیم علیہ السلام پچھو سڑ مار کیا دو ابراہیم کدے ویندا ہے کہ دے ویسے تیرا تعلق بھی کوئی نہیں، تیرا سوہاں بھی کوئی نہیں، کہ دے ویسے تو گھر چھوڑ کے میں کو چھوڑ کے، مگر قربان جاؤں ابراہیم خلیل اللہ نے جواب دیتا ہے اے ابا جان آپ تا آکھیا جو میرے گھروں نکل ون واتونا دہیں جو کدے ویساں میں ویساں تا اسے دے کول ویساں اور کدے ویساں جتھے گھن ونجنا ہے اسے ہی گھن ونجنا ہے، وال میں کوئی ہو جائے گھر دی ضرورت کوئی نہیں جڑے گھر دے اندر اللہ دی توحید کوئی نہ ہوئے، اللہ دی توحید دا بیان تے واز کوئی نہ ہوئے، ایہو جے گھر دے اندر میں کو بھی رہن دی ضرورت کوئی نہیں آئے. اللہ دے پاک پیغمبر نے ایڈیاں قربانیاں تا دیتیاں، اگو اللہ دا قرآن آدھا ہے وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي
عسى اللہ اکون بدعاء ربی شقیا۔ اللہ پاک فرما دین وال ابراہیم علیہ السلام انہاں کولوں جدا بھی ہو گئے، وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ۔ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے دل نال تا پہلے بھی انہاں کولوں الگ گان، دل تا پہلے ہی کوئی نہیں پیا ملدا، نہ انہاں دے عقیدے نال، نہ انہاں دے عمل نال، نہ انہاں دی سوچ نال۔ وَأَعْتَزِلُكُمْ ہونا کیا ہن دل تا پہلے ہی تواڈے کولوں جدا آئی، ہن میں بدنن بھی تواڈے کولوں جدا ہوندا پیا، تواڈے کولوں بھی جدا تے الگ گاں۔ تے نمبر 2 وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ، تے جنہاں نوں اللہ دے علاوہ تساں سڈیندے ہو تے انہاں دی سورو پکار کریندے ہو، انہاں کولوں بھی میں الگ تھلگ گاں، میرا کوئی تعلق نہیں، بالکل میں بیزاری دا اعلان کر رہی ہوں انہاں کولوں۔ میں کے کریندا وَأَدْعُو رَبِّی، جی میں سڈینا تا صرف اور صرف کے کو سڈیندا، بولو اچھا بولو، وَأَدْعُو رَبِّی، میں صرف اور صرف جے سڈینا تا ہو کو سڈینا جیڑا میرا رب ہے، میں او کو ایہو جے یقین نال سڈینا۔ عسا، اے عسا علماء جان دین یقین دے معنی دے اندر ہے، فرمایا یقین ہے اللہ اکون بدعاء ربی شقیا، اپنے رب پاک دی سورو پکار کرن دے اندر کدی بھی مایوسی نہیں ہونی، میں یقین نال پیادا اللہ اکون بدعاء ربی شقیا۔ کدے بدبختی نہیں ملتی رب نو چھڈن نال، یعنی کیا مطلب؟ کما شقیتم بعبادت الاصنام، جویں تواکو بدبختیاں ملیاں ہویاں غیر اللہ دی سورو پکار کرن نال، غیر اللہ دے اگے جھکن دی وجہ کولو، میں انج کوئی نہیں بلکہ میں تا اسے دے اتے ساری امیداں لائی کھلوتا، لہذا جدا اس دے اتے امیداں لائی کھلوتا، میری امیداں نو پار چڑھن والا کون ہے؟ کوئی سمجھ آئی کہ نہیں؟ تو ول اگو چوکے قربانیاں کرنیاں، گل مکدی پئی ہے، قربانی کرنی ہے بندے نے۔ ابتدا دے اندر بھی تانوں دس چکا، قربانی بہت بڑا عمل ہے، کوئی چھوٹا عمل تا کوئی نہیں ہے، بہت بڑا ثواب ہے قربانی کرن دا۔ جو قربانی دا جانور جڑے ویلے ذبح بندہ کردا ہے اس دے چمڑے دے بدلے بھی ثواب، ایک ایک وال دے بدلے دے اندر بھی ثواب، حتیٰ کہ او چیزاں جڑیاں کم آون دیاں بھی کوئی نہیں، سونبھ دے بدلے بھی ثواب تے نیکی ملدی ہے، سنگاں دے بدلے بھی نیکی تے ثواب ملدا ہے۔ اے جتنا تک کمال دی قربانی والی عبادت ہے، وال جڑے ویلے بندہ جانور قربان کردا ہے تے جانور دی گردن دے اتے چھری رکھ کے جڑے ویلے ہو پڑھن لگدا ہے بسم اللہ اللہ اکبر، یا وہ پڑھدا ہے چھری چلیندا ہے، اجانو خون دا پہلا قطرہ زمین دے اتے ٹھٹھا کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ نے تیری قربانی نو قبول کر چھوڑیا ہے، مگر نیت نے سارے، جے تیری نیت درست ہے قبول ہو گئی، اللہ پاک نو خون دی ضرورت نہیں، چمڑے دی ضرورت نہیں، والاں دی ضرورت نہیں، گوشت دی ضرورت نہیں، اللہ نو کہیں شے دی ضرورت کوئی نہیں ہے، مگر جے تیرے دل دے اندر اللہ دی رضا والا جذبہ کھلوتا، اس واسطے جے تائیں قربانی کیتی ہے اجاں خون دا قطرہ تلے نہیں ٹھٹھا تے تیری قربانی قبول ہو گئی۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہاں ایک دو چیزاں قربانی دے حوالے نال توجہ نال سن کنو، بعض بندے ساتھی بار بار پوچھ دن سہیں جڑے ویلے چاندر نظر آ ونجے تو اس تو بعد بھئی حجامت کراونا، خط بنواونا یا ناخن کٹنا بھئی اے ناجائز تے حرام ہے، بھئی یہ مسئلہ کیا ہے؟ کوئی ناجائز تے حرام نہیں، توجہ کرائے۔ اصل گل یہ ہے
محرم بندہ حاجی حج کرن والا جڑا ہے یہ اصل احکام اس دن حج کرن والا جڑا ہے جس لئے نیت حج دی کر کے اس احرام بد گیتا ہے ہون اس واسطے اس ساریاں کافی ساریاں ایسیاں چیزیں جڑیاں او ہن تا جائز محرم احرام بدھنا لیکن محرم آدن توجہ کرائے محرم دا مطلب یعنی او احرام بدھن نال کافی ساریاں حلال چیزاں بھی اس نے ہن حرام کر دیتیاں اللہ دے حکم نال او دے اتے یعنی حرام ہو گئے او شکار نہیں کر سکدا او حجامت بناونا تے ہن اپنی زیب و زینت دے اتے لگا رہنا تے خط بناونا تے خیر داڑھی مناونا تو انہیں ویسے بھی کیا ہے اللہ ہدایت دے جڑے مناون والے اللہ انہاں نوں رکھن دی توفیق دے کئی تے شودے ایو جن جو بار بار اللہ دے گھر ہاتھ ڈوہائی کھڑے کر کے تے وت انہیں رگڑائی کھڑن انہاں واسطے تے خصوصی دعا کیتی کرو اللہ انہاں نوں ہدایت دے بہرحال مسئلہ یہ ہے کہ خوشبو لاونا یہ چیزاں جڑیاں یہ حرام ہو گئے ہون یہ نہیں کر سکتا ہون اے بس اس ذوق وچ لگ ونجے اللہ دیاں بنائیاں کرے طواف کرے حج دے احکام جڑے نا او پورے کرے پھر اس تو فارغ ہون تو بعد یہ چیزاں حلال ہو گئیاں یہ اصل تا حکم اس واسطے ہے اور پھر علماء نے یہ فرمایا کہ بھئی جڑا قربانی کرن والا ہے جے قربانی دا جانور گدھا ہویا ہے قربانی کرنا ہے وہ اس نسبت نال اگر انہا ڈاڈیاں دے اندر او انہا چیزاں کو اس عمل کو نہ کرے چھوڑ دے وے یعنی یہ ناخن کٹنا حجامت بناونا خط بناونا یہ چیزاں کرنیاں اے نہ کرے تو اے ایک بہتر عمل ہے یہ کیا ہے بہتر عمل ہے اگر کر گنے کوئی گناہ نہیں کوئی پکڑ نہیں کوئی گرفت نہیں کوئی اس تے اتے کسی قسم دا جرم نہیں صرف اس نسبت نال بھئی اے ٹھیک ہے بہتر ہے اگر انہیں کر گنے قربانی کرن والا جڑا ہے کوئی سمجھ آئی کہ نہیں تے باقی والے جڑے وہ تو انہیں بھی ٹھیک ہے بالکل سنت دے مطابق عمل کرن اور پھر بعض بندیاں دا خیال ہوندہ ہے ساتھی پوچھ دن بار بار مسئلہ 9 ذی الحجہ دا جڑا دن ہوندہ ہے نا وہ دن اس دے اندر صبح دے ٹائم غسل کرنا کیا ہے ثواب نہ جڑی اصل گل ہے وہ دسو نا سارا کھاتا مولویاں دے ذمہ نہ لاؤ وہ دن ضروری ہے فرض ہے کیوں آکھے اے ہن تا پھدیاں گلاں بالکل ایویں اور جہالت دیاں گلاں لوگاں وچ رائجن آکھے جناب جسم دے اتے ایک وال ایہو جیاں ہوندا ہے وہ پورا سال بھر وہ نہیں پسدا وہ آ کے اس دن پسدا ہے اس واسطے غسل کرنا کیا ہوتا ہے فرض ہوتا ہے ہن اندازہ لاؤ جے پورا سال ایک شریعت دا مسئلہ ہے بندے دے اتے غسل فرض تھی ونجے اگر حالت جنابت بندہ ہوئے غسل فرض ہے تے جسم دا کوئی ایک وال ہی اگر خوش کرائے ونجے اس دا غسل ہو سی بولو شاباش غسل تا نہیں ہونا یہ اتنی جہالت یعنی معاذ اللہ یہ پورا سال ہی میں پلید رہ گیا بندہ یہ نہ قرآن اچ نہ حدیث اچ نہ شریعت اچ کتائی کوئی نہیں ایویں تلی واٹ میں مولوی بھی ساٹھ چھوڑے اندن اگو جٹ ہوندن وادن سبحان اللہ تے بعد وقت کیا کریں دن یہ سپیشل طور تے اڈو یہ جی عبادت سمجھ کے سویرے غسل کیتا ول ناشتے ٹائم صحیح سیواں بناؤ چوری بناؤ فلانی شے بناؤ ایندہ بھی زیادہ ثواب ہے ایک کئی شے کوئی نہیں بلکہ 9 ذی الحجہ نو روزہ رکھ کیا کہا یہ پورے 10 دن اگر 9 دن روزہ رکھ اصل فضیلت ہے مگر مولویاں سارا دھندا کھاون دے اتے لا دیتا ہے نا وہ روزہ بھی کون رکھے تے پر اس گرمی دے موسم میں تے چوریاں تے سیویاں یہ ساریاں چیزاں کوئی نہ دا شریعت نال تعلق نہیں اور قربانی جڑی ہے خیال کیتا کرو قربانی دا جانور بڑی احتیاط نال خرید کیتا مسئلہ یہ ہے قربانی دے جانور واسطے شریعت نے جڑا حکم لایا ہے بھیڑ بکری یہ جڑا جانور ہے بکرا بکری یہ سال دا ہونا شرط ہے کیا توجہ کرائے مغالطہ لگتا ہے مسئلہ سمجھو سال ہون اصل گل تو ہے سال والی تے جیڑی وہ ڈندے والی گال ہے نا بھئی 2 دند ہوئے ڈندا ہوئے
وہ میاں اس واسطے ہے کہ بھئی جڑا ڈندا ہے او دی پوری پکی تائید ہوندی ہے کہ یہ سال دا ہی ہے، سال کو گھٹ کوئی سمجھ آئی کہ نہیں؟ بھیڑ بکری دا جانور اے سال تو پہلے ڈندا نہیں ہوندا، اے وکری چیز ہے کہ وپاری کر دیون ڈندا بڑھا دیون، او بھی چیز ہے۔ گھر دا جانور ہے تے جو سال دا ہو گیا ہے وہ ڈندا نہیں بھی تھیا تو اس دی قربانی کیا ہے؟ بھیڑ بکری والا مطلب تساں کو 8 سال دا ہوئے تو کوئی رگڑ چھوڑو نا او دی گل نہیں۔ وڈا جانور گاں مجھ دا جانور جڑا ہے اون دے واسطے اصل گل ہے کہ 2 سال دا ہونا، 2 سال دا ہے اس دی قربانی جائز ہے۔ ڈندا اس واسطے ہے تاکہ کوئی ڈنڈی نہ لاوے۔ ہوں ایویں جو کوئی آکے سی میرا ایک گابا بچہ کٹا 2 سال دا تھیا کھڑے، ہوں تے کو میرے کو کیا پتا تھیا کھڑے یا کہے نا، اس واسطے جے ڈندا ہو سی تا پکی گال ہے کہ 2 سال تو کیا ہے ٹپیا کھڑا ہے۔ اٹھ دا جانور ہے 5 سال دا ہوئے تے اس کے بعد ڈندا ہوندا ہے، اس تو پہلے نہیں ہو سکتا۔ اس واسطے خیال کیتا کرو، احتیاط کیتی کرو اس چیز دے اندر بڑی احتیاط نال۔ اور قربانی واسطے کوئی عیب والا جانور اسا کیا کریں وہ گلے سوں جیڑا بے کہیں کام دا نہ ہوئے وہ اللہ دے راستے قربانی کی اسا وہ گولیا۔ یہ جٹاں دی عادت ہوندی ہے ونجو نا تھوڑی جی نسبت ہے ساری جو کہ ہی کام نال اے فلانا انا سی اے سی خیرات دے لے کے لگا کھڑے، اے کیا گاؤں مجھ کیڑے لے کے ایویں کریں دو کہنا اے خیرات دے لیکھے اللہ دے لیکھے وہ جانور لگے جڑا کہیں کام دا نہیں رہا ہونا، اے جنوں سی خیرات دے لیکھے کیوں جلے ہوں تیرے کام نہیں آندا ہوں ایہو لگ سی اللہ دے کھاتے۔ بھئی یار کچھ سوچیا کر، اللہ نے تا قرآن ہے جا کیا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ دے رستے چ ایسی چیز جدا توڑی خرچ نہ کرے سے کہ جیڑی تے کو سب تو زیادہ محبت تے پیار والی ہوئے، جدا او نہ خرچ کرے سے تیری نیکی دا فائدہ ہی کوئی نہیں۔ تے جیڑا ہن جانور بے کہیں کھاتے دا نہیں رہا اے جنوں سی خیرات دے کھاتے لگا کھڑے، اے نہیں سے بھی چیندے ڈاڈا خیرات دے لے کے تو لئی کھڑا تے قربانی والا جانور ہی ہو جیاں مریال بالکل کمزور، ایسے جانور دی قربانی نہیں۔ عیب دیاں پھر بہت ساریاں قسمیں ہیں، تو بہرحال اللہ دے رستے چ قربانی کرنی ہے تیرے ذہن دے اندر گل اوہ ہونی چاہیے کہ ابراہیم علیہ السلام نے تا اسماعیل بیٹے دی قربانی کی تھی تے تو میں جانور ہی ہو جیاں گولوں جڑا مریل تے کمزور تے جڑا بے کہیں کھاتے دا نہ ہوئے تے وال مسئلے پوچھوں ہوں اگو مولوی صاحب سوچیندا یار جے مائی کو آدھا دی قربانی جائز کا نہیں تو این چمڑا دا آخر میرے مدرسے دے ہونا نا، وہ آدھا یار چمڑا دا دے سے آدھا ہاں چمڑا کہا جائز ہے ٹھیک ہے کی تیا اللہ مولویانو ہدایت دے وے جٹاں کو ہدایت۔ آخری گل ہے قربانی کرن واسطے قربانی دے مقبول ہون واسطے شرط ہے کہ عقیدہ بھی ابراہیم خلیل اللہ پیغمبر اللہ ہونا چاہیے ہے، پھر قربانی کر عقیدہ وہ اور نیت صرف اور صرف رب دی رضا ہونی چاہیے بھی کوئی نیت نہ ہوئے۔ وڈے جانور دے اندر حتیٰ کہ 7 بندے جڑے شریک ہوندے انہاں 7 وچوں کوئی ایک بندہ ایسا آ گیا ہے جے تو کو پتہ لگا ہے جو اے ہی واسطے شامل پیا تھیندا ہے وڈے جانور دے اندر جو گوشت چلو چنگا سارا ہو سی تے گوشت بھی کھا گنسوں چلو قربانی بھی تھی ویسی، اس نیت اللہ ایک بندہ بھی اگر شامل تھی ہے تو باقی چیز دی قربانی بھی جائز کوئی نہیں، یا ایک بندہ ہی ہو جہاں شامل ہو گیا ہے بھئی تاکہ لوگ آکھیں مولوی صاحب ہی قربانی کریں دا رہندا ہے ہاں تو وہ سارے 7 دی قربانی گئی ضائع تے برباد ہو گئی۔ اگلے نمبر تے آئے 7 بندے قربانی دے جانور ہے شامل چھی تا موعدن تے ایک وچ مشرک شامل ہو گیا ہے تو 7 دی قربانی کیا ہو گئی؟ اے اللہ دی توحید دی خاطر تو سب کچھ پیا کرنا ہے، مشرک نو وچ کدھر علیہ کھلوتا ہے؟ مشرک تیری قربانی ہے شامل
بدتی شامل آ، سود خور شامل آ، حتیٰ کہ تقوی تے بہتر عمل تے درجہ اے آئے قربانی دا جانور اے ایسی عبادت ہے کہ اس تے اندر بے نماز بندے نو بھی اپنے قربانی دے جانور دے اندر شامل نہ ہون دے۔ یہ کوئی چھوٹی عبادت ہے؟ اس واسطے بہتر تا یہ ہوندا ہے جو بندہ کلیاں قربانی کرے، ہاں ہر قسم دے شکوک و شبہات تو بچ سکتا ہے، لیکن بہرحال چونکہ شریعت دی گل ہے 7 بندیاں دی قربانی وڈے جانور دے اندر ہو سکتی ہے، احتیاط نال معلومات کر کے جتھے با اعتماد ساتھی موعد اللہ دی رضا والے اتھے رل مل کے بھی قربانی کرو، اور پھر جلے گوشت تقسیم کرنا ہوندا ہے ایک قربانی والا گوشت اندازے تے نہ تقسیم کیتا کرو، بالکل ناجائز تے حرام ہے، وزن کر کے اس نو تقسیم کرو، سمجھ آئی کہ نہیں؟ اور پھر جڑے مزدور ہوندے نا گوشت بناون والے، ہاں انہاں کو مزدوری اسے گوشت ہی چڑے دوں، یہ بالکل حرام، یہ مزدوری اچ نہیں دیونا، کوئی سمجھ آئی کہ نہیں؟ انہاں نو الگ مزدوری دے، وہ بھی اسے نیت نال بھائی ویندن بناون والے بھی چلو کچھ گوشت مل پوسی، ہاں اے انہاں کول مزدوری بھی گندا ہے، الگ مزدوری دے۔ پر خدا دا بندہ جے جانور خرید کر کے دئی اللہ نے تے کو توفیق دے دیتی ہے تو ہن 200 400 500 او دی کیا مزدوری دی اللہ توفیق نہ دے سی؟ یا سری پاوے کوئی نہ کوئی شے بھی چلو اے مزدوری دے دیتی، انج نہ کیتا کرو، اس چیز دا احتیاط تے خیال کرنا ہے، اللہ ساکو صحیح عمل دی توفیق دے۔ تساں تجسس دے اندر ہو سو بزرگ میرے محترم اپنا غلام یاسین خان صاحب وہ ایک مسئلہ پہ پوچھ دے ہن، اور مسئلہ انہوں دا جڑا ہے ہوں اس دے بارے میں کوئی ایڈا وڈا مفتی تا نہیں بارا، وہ پہ پوچھ دے بھی جڑے اے پیسے چل دے پین جے کو آدھے بے نظیر والے پیسے، بھئی اے گھنن جائز ہے کہ نہ جائز ہے؟ توجہ کرائے، بھئی اے بندہ مسلمان مومن گھن سکتا ہے کہ نہیں گھن سکتا؟ بہرحال میں اے تک کی میں آکھاں جو بھئی فلانے پیسے یا فلانی جڑی سکیم یا تنظیم ہے وہ ٹھیک ہے یا غلط ہے، مسئلہ شریعت دا جڑا ہے وہ اے ہے کوئی حکومت یا کوئی ریاست مسلمانوں دے حکمران او کوئی عطیہ یا کوئی تحفہ اپنی قوم واسطے اگر او انہاں دے تعاون واسطے دیونا چاہندے اور او حلال دے طریقے نال اس دے اندر کسے قسم دی کوئی حرام دی ملاوٹ نہیں تو او ٹھیک ہے جائز ہے، اس سے کوئی حرج نہیں۔ ہاں اگر کوئی ناجائز طریقے نال اس دے اندر کوئی سود دی ملاوٹ کوئی حرام دی ملاوٹ بھئی وہ پیسہ کتھوں آ رہا ہے تو بہرحال وہ پھر کوئی تنظیم دا پیسہ ہوئے حکومت دے طرفوں ہوئے یا کہیں پارٹی دے طرفوں ہوئے پھر معاہدہ او گننا جائز کوئی نہیں، لیکن اے ایک وکری گل ہے کہ سب تو بڑا المیہ تیرے میرے ملک کے پاکستان دے اندر ہے کہ ساڈے حکمرانہ نے عوام نو بھکاری بنا دیتا ہے، یہ کوئی ریلیف تو نہیں؟ اور تیرے میرے گھر دی عزت عورت ذلیل ہو رہی ہے جڑے پیسہ چلتا ہے، کوئی نہ کوئی کسی جگہ دے اتے فلانی جگہ تے اتنی عورتیں مر گئیں، کوئی بے ہوش ہو گئے، کوئی کچھ ہو گئے، کوئی حیا نہیں کوئی شرم نہیں، صبح نماز عورتیں نہیں پڑھدیاں اتھے بن کے بیٹھیاں بھی پیسہ چلنا ہے، یہ عورت نو بالکل بھکاری بنا دیتا ہے، کوئی عزت دا خیال نہیں، کوئی پردے دا حیا نہیں، تو یہ ہو جے پیسے دے اندر پھر کیا برکت ہونی، کیا فائدہ ہونا؟ کہیں اے ڈٹھے وے سنے وے بھی کہیں مردیں کو دے ون کوئی شاید یہ سمجھ نہیں آندی بھی اے کیا وجہ ہے بھی عورت پیسہ کھنن واسطے وہ دین دن تو وہی عورت بنجے، کوئی بھی چیز کوئی راشن ملتا ہے تو وہی عورت دے نا تے، کوئی قرضہ ملتا ہے تو وہی، تو بہرحال کیا کیتا جا سکتا ہے؟ اللہ پاک اسا کو سمجھ دے وے، ساکو قرآن والے پاسے اللہ پاک جوڑ دے وے، اللہ پاک سارے حکمران کو بھی قرآن و سنت دی طرف راغب فرماوے، اور بالخصوص دعا کیتی کرو کہ اللہ پاک ملک پاکستان دی حفاظت فرمائے،
وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.